رب العالمین فرماندے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یعلمہم الکتاب والحکمہ، میرے نبی قرآن لے کے آئے، میرے پیغمبر حکمت لے کے آئے، اللہ دے نبی بولان اے بھی حکمت، نبی خوش ہو جان او بھی حکمت، نبی آنسو بہان او دے اندر بھی حکمت، میرا نبی بولے تے حکمت، میرا نبی چپ ہو جائے تے حکمت، میرا نبی چپ ہو جائے تے حکمت، اللہ دی قسمیں اگر میرا نبی انگلی ہلائے تے حکمت، اللہ اکبر کبیرہ۔ سنن نسائی دی حدیث ہے، آمینہ دلال سفر دے جا رہے میں راستے اندر چل دیاں ایک صحابی کمپلین لے کے آیا، آندہ سونیا پانی مک گیا ہے، پانی ختم ہو گیا ہے۔ آمینہ دلال فرماتے نے مشکیزے دیکھو، اللہ سرچ کرو، پانی تلاش کرو، مشکیزے اندر اگر چند کوٹتے قطرے پانی ہون تے لے کے آ جاؤ، میں برکت دی دعا کرانگا، اللہ برکت پا دے گا۔ سبحان اللہ۔ چاند قطرے پانی دے لے کے آگے، پیارے نبی دے صحابہ کہن لگے سونے پانی بالکل ہی مک گیا ہے، ہڈو ہی مک گیا ہے، اکا ہی مک گیا ہے، بالکل ہی ختم ہو گیا ہے، پانی ختم ہو گیا ہے۔ آقا فرماتے ہیں اینا علی، میرے علی کتے؟ حضرت علی جلدی نل حاضر ہو کے کہنے لبیکا وسعدیکا یا رسول اللہ، محبوبہ میں حاضر آئے۔ آقا فرماتے نے مقداد کتے؟ حضرت مقداد بھی آ گئے۔ آقا فرماتے نے غور کرے آجے، آقا فرمان لگے التمسوا اے میرے دوئے سے ابھیو جاؤ ذرا پانی لے کے آؤ، پانی تلاش کر کے لے آؤ۔ میرے علی نے گھوڑا پجانا شروع کر دیتا، گھوڑا دوڑانا شروع کر دیتا، گھوڑا پجائی جا رہے میں حضرت مقداد کہندے نے علی ایویں گھوڑا پجائی جانے پہلے اندازہ تے لانا سی پانی کدھرے۔ میرا علی ہاس کے کہندہ ہے اللہ دی قسمیں نبی نے انگلی جدر اٹھائیے پانی اوتھو ہی ملے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جدر نبی نے انگلی اٹھائیے پانی عقل مندو ماشاءاللہ باشعور بندے ہو، بڑے پچیت نبیڑ دے ہو تے اللہ اکبر ڈیلاں کر دے ہو، لوکاں نال صلح کروان دے ہو، بڑی اللہ نے عقل دیتی ہے۔ ایمانداری نال دسو نبی پاک انگلی اٹھان پانی ادھروں ملے تے جے میرا نبی جڑا بندہ میرے نبی دے پیچھے ٹر جائے انہوں جنت کیویں نہ ملے؟ اور سبحان اللہ آکھو تے ثواب کیویں نہ ملے؟ سبحان اللہ۔ ایک دفعہ پھر سبحان اللہ۔ مینوں ایڈے سونے پہ لگ دے ہو تے جڑے رب دا ذکر کر دے انہوں کڈے چنگے لگ دے ہو۔ سبحان اللہ اللہ اللہ۔ نبی انگلی اٹھاوے پانی ادھروں ملے، ایمانداری نال دس جڑا نبی میرا نبی میرے نبی دے پیچھے لگ جاوے کوثر انہوں کیویں نہ ملے، جنت انہوں کیویں نہ ملے، نبی دی سفارش انہوں کیویں نہ ملے، اللہ حوض کوثر دا جام انہوں کیویں نہ ملے۔ حضرت علی فرماندے نے او مقداد تو نہیں ویکھیا میرے نبی نے انگلی دا اشارہ کیتا سی، مینوں میرے اللہ دی قسم واللہ باللہ تاللہ حاشا وکلا، چار قسمہ اٹھا کے فرماندے نے مینوں میرے اللہ دی قسمیں مقداد پانی ملنے تے ادھروں جدھر میرے محمد نے اشارہ کیتا ہے۔ سبحان اللہ۔ اگے گئے نا تے کمائی نے مشکیزہ لدیا اونٹنی تے نیم آئی، ہاں جی اے پانی کتھوں لے آئی؟ کہنے لگی کل ایس ٹائم چلی سا تے میری منزل حجے نہیں آئی، کل ایس ٹائم لے کے چلی سا۔
حضرت علی فرمان دے مقداد اے مائی نو نا پیارے محمد کو لے چلیے تڑپ کے کہے صلی اللہ علیہ وسلم اور طبیعت میری خراب ہے بول دے تسی نہیں پتہ نہیں گل کی ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم مائی نو پیارے نبی کو لے چلیے مائی نے نام سنیا محمد تے وڈیاں وڈیاں نو مغالتے لگ جاندے وڈیاں وڈیاں نو مغالتے انہوں بھی مغالتا لگا سی کہہ دی ہائے ہائے لوڑا تسی اس بندے دا نام پہ لیندے ہو جنہیں مکے چ جادو عام کر چھڑے ہے استغفر اللہ پراواں تو پران گھیر چھڑے نے او دی گل کر دے ہو حضرت علی فرماتے نے میرا دل کیتا میں ماراں تلوار تے دی تون لا دیاں پر مینوں سونے محمد دی رحمت یاد آ گئی سبحان اللہ میں طلباء نو عرض کراں گا جتھے علامہ اقبال نو پڑھ دے ہو مولانا حالی نو پڑھیا کرو مولانا حالی پتہ کی فرمانے وہ نبیوں میں رحمت لقب پانے والا سبحان اللہ ہون آنکھوں کے سبحان اللہ وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھر لانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا اتر کر ہیرا سے سوئے قوم آیا ایک نسخہ کیمیا ساتھ لایا ایک نسخہ کیمیا ساتھ لایا مسے خام کو جس نے کندن بنایا کھرا اور کھوٹا الگ کر دکھایا عرب جس پہ کرنوں سے تھا جہل چھایا ایک آن میں پلٹ دی اس کی کایا وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہاتھی عرب کی زمین جس نے ساری ہلا دی حضرت علی فرماندے نے دل کیتا تلوار مارا پر مینوں سونے محمد دی رحمت یاد آ گئی تے قرآن کہتا ہے قرآن وما ارسلناک الا رحمت للعالمین میرا نبی رحمت لے کے آیا ہے رحمت دا نظام لے کے آیا ہے رحمت دا پیغام لے کے آیا ہے نبی دی ذات بھی رحمت ہے نبی دی بات بھی رحمت ہے نبی پیغمبر دی تعلیم بھی رحمت ہے اللہ دے پیغمبر دا زندگی دا ایک ایک شعبہ رحمت ہے تے حضرت علی فرماتے نہیں مائی تینوں میرے نبی کل جانا پینا ہے اگے لا لئی اونٹ اگے لا لیا پیچھے پیچھے آئے میرے نبی کو لا گئے اللہ دے نبی فرماندے نے اے دا مشکیزہ لا لو تے آ کھجور دا تنا کھڑا ہے اے دے نال بند دیو الٹا کے بند دیتا حضرت علی فرماندے نے سارے قافلے پانی پی لیا اللہ دی قسمیں ایک قطرہ پانی گھٹ نہیں ہویا سبحان اللہ جی میں میرے ویراں دا جذبہ گھٹ نہیں ہویا سبحان اللہ سبحان اللہ ایک پانی دا قطرہ گھٹ نہیں ہویا ایتھے دا مسئلہ سمجھنا ہے مسئلہ کہہ لے حدیث سمجھنا ہے ذرا حرکت نبی دی برکت خدا دی حرکت نبی دی برکت اے دا نام ہے معجزہ حرکت ولی دی برکت خدا دی اے دا نام ہے کرامت ایک قطرہ پانی دا گھٹ نہیں ہویا نبی پاک فرماندے نے مشکیزے دا منہ بنو تے چمڑے دا ٹکڑا لے کے مشکیزے دا منہ بنیا تے ڈاچی تے رکھ کے نا تے نبی پاک نے فرمایا استودعک اللہ نمائی تینوں میں رب دی سپرد کرنا کی دی سپرد رب دی
ਨੀ ਮਾਈ ਮੈਂ ਤੈਨੂੰ ਰੱਬ ਦੀ ਸਪੁਰਦ ਕਰਨਾ ਹੈ। ਮਸ਼ਕੀਜ਼ਾ ਪਾਣੀ ਦਾ ਲੱਦਿਆ ਹੈ, اپنے علاقے چلی گئی ہے تے کہن لگی نے وے جوانو وے بڑھے تے بچے مردوں تے عورتوں آؤ میری گل سنو نی مائی کی ویکھ کے آئی ہے کہن لگی اج عظیم ہستی ویکھ کے آئی ہاں نی مائی بولے نی دسے نی کی ویکھ کے آئی ہے اے اگے سوندی رہی سا اج اکھاں نال ویکھ آئی ہاں عربی دا مقول ہے لیس السماء کالمعاینہ اور لوگوں ویکھیا تے سنیا برابر نہیں ہوندا لیکن بندے گل بیان کر لگے اپنے کولوں حاشیے لا لیندے نے کئی بندے لہجے بدل لیندے نے کئی بندے اپنے کولوں واد گھاٹ کر لیندے نے ویکھیا تے سنیا برابر نہیں ہو سکتا ہون تک سوندی رہی ہاں اج میں ویکھ کے آ گئی ہاں اے کنوں ویکھ کے آئی کہن لگی جی دی ذات بھی محمد جی دی بات بھی محمد سبحان اللہ صلی اللہ علیہ وسلم محمد دا معنی تعریف کیتا گیا جی دی ذات بھی تعریف دے قابل ہے جی دی بات بھی تعریف دے قابل ہے جی دا انگ تعریف دے قابل ہے جی دا اخلاق بھی تعریف دے قابل ہے آئیے ذرا غور کرنا جڑی گل میں دسنا چاہنا ہے اے مائی کہن لگی بندے کہندے مائی کہنا کی چاہنی ہے اے کہندی ہے میری منو تے جناب محمد دے مرید بن جاؤ میرے نبی دے مرید بن جاؤ انہیں سارا قبیلہ نال لیا تے قافلہ اتھی رکیا سی تے پتہ لگا دھوڑ اڑدی آ رہی ہے نبی پاک فرماندے نے دیکھو کون آ گیا ہے پتہ لگا سونے او مائی اپنے جیا جلتے قافلے نو لے کے آ رہی ہے مسلمان اور واسطے تے ایک میں جملہ دیاں ضائع نہیں کرنا جملہ میرے نبی دی انگلی دا ایک اشارہ ایڈیاں برکتاں والا ہے کہ مائی دا قبیلہ مسلمان ہو گیا سارے دا سارا اے دے یعلمہم الکتاب والحکمہ میرے نبی حکمت لے کے آئے اللہ اکبر کبیرہ رات دا ویلا ہے دو بندے میرے نبی دی جاسوسی کرنے واسطے آئے نا نبی پاک نے مسجد نبی اندر سلا دیتے ایک دا رات نو پیشاب نکل گیا تے اٹھ کے بہ گیا نالے نو کہندا ہے کام بڑا خراب ہو گیا آئے جاسوسی کرنے واسطے آئے انہاں دا معبد خانہ مسجد خراب ہو گئی میرا پیشاب نکل گیا ہے نال دا کہن لگا اگر پتہ لگ جائے یہ جاسوس نے کیا تیری توہین نہ لا دیں گے اللہ دے نبی ساری گفتگو سن رہے نے آقا فرما دینے اللہ دے بندوں پریشان نہ ہو اگر پیشاب نکل گیا میں محمد اپنے ہتھاں نال صاف کراں گا سبحان اللہ نکل ڈیکاں گئیاں نکل چیکاں گئیاں آندے نے سونے اسی توڑیاں جسوسیاں کریے تسی ساڑھے گند سنبھالو اشہد اللہ الہ الا اللہ ان محمدن عبدہ ورسولہ کلمہ پڑھے آتے مسلمان ہو گئے قرآن ایس گل دا نقشہ کھچ دے یعلمہم الکتاب والحکمہ سبحان اللہ نبی دی انگلی دا اشارہ بھی حکمت تو خالی نہیں اللہ دی قسم میرا نبی کو گالی یاد کرے او دے چوی حکمت ہے اگر میرا نبی بھول جائے تے او بھی دین بن جاندہ ہے نبی دا بھولنا بھی دین بن جاندہ ہے لو کسی دا بھولنا اللہ اکبر او دے واسطے کمزوری تے بند ہے کسی دا بھولنا او دے واسطے رسوائی تے بند ہے اے میرے پیغمبر دی ذات ہے اللہ نے میرے نبی نو اے اعزاز دیتا ہے اگر میرا نبی بھولے ہے تے اللہ نے نبی دے بھولن نو بھی دین بنا چھڑے ہے کتھے لکھے ہے صحیح بخاری عصر دی نماز پڑھائی تے کنیاں رکعتاں نے فرض چار کلمہ لکھو کنیاں نے چار ہی نے نا نبی پاک نے 4 دی بجائے 2 پڑھائیاں سلام پھیر دیتا
ہن صحابہ ایک دوسرے نو نماز تھوڑی ہوگی لگتا ہے موج لگ گئی ہے 4 دی بجائے رکعتاں 2 صحابہ آپس لگے نے گلا کر ذوالیدین کھڑے ہو کے کہنے لگے ذوالیدین نام عبد الرحمن ہاں عبداللہ نام ایک روایت اندر عبد الرحمن کھڑے ہو کے کہنے لگے سونے ایک سوال ہے کی ہے بولو ایک سوال ہے تہاڈی خاموشی تے بھی سوال ہے پہلی گل ہے تے آپا دین پوچھنا نہیں ہوندا تے جے پوچھنا ہے تے کوئی ایہو جی گل پوچھنی بالکل ہی فضول جی بابے آدم نال مائی ہوا دا نکاح کنے پڑھایا سی لے تو چھوارے کھانے نے بندہ پوچھے او پوچھ کو نماز پوچھ کو زکات دے مسائل پوچھ آج دے دن نے کو حج دے بارے پوچھ کہ کنا پیسہ بندے کو ہوئے تے حج فرض ہو جاندہ ہے 10.5 لاکھ اگر تیرے کل موجود ہے اور تیرے اضافی تیرے سرکل تو علاوہ نے تے تیرے تے حج فرض ہے 8.5 لاکھ سرکاری حج دا خرچہ ہے تیرے تے حج فرض ہے اور کوئی دین دی گل پوچھیا کر ایک ایڑی گل ہوئی بھی مائی حوا نال بابے آدم دا نکاح کنے پڑھایا سی بھی میں اتھے گواہ بنیا سا بندہ پوچھے سونیا سوال ہے نبی پاک فرماندے نے ذوالیدین 10 کی سوال کہندہ سونیا اکو سیرت الصلاۃ ام نسیتا سوال کرندہ انداز بھی میرے محمد شاگردان امت نو دسے سبحان اللہ فتوہ نہیں لانا بھول گئے ہو نہیں فتوہ نہیں لایا بھول گئے ہو نہیں اکو سیرت الصلاۃ ام نسیتا صدقے قربان جاواں نبی پیغمبر جیسا دنیا تے مرشد تے رہبر تے رہنما کوئی نہیں میرے محمد تے صحابہ جیسا شاگرد کوئی نہیں اکو سیرت الصلاۃ ام نسیتا یا رسول اللہ نبی بھول گئے ہو یا نماز تھوڑی ہو گئی ہے آقا فرماتے ہیں لم انسا ولم تکسر الصلاۃ اور میرے صحابی نہ میں بھولیا نہ نماز تھوڑی ہوئی ہے اللہ اکبر حضرت ذوالیدین مسکرا کے کہتے ہیں سونیا پھر ایک کام تے ہویا پیا جائے ایک کام دے ہویا پہ ہے اللہ آج کل تے پیر بڑے تیز نے دعا کرو اللہ مرشد کامل دا کلمہ پڑھے ہے تے انہوں مرشد کامل منن دی توفیق دے رہے ہیں یہ دا پیر بھوکھا ہے وہ مر گیا مرید بھوکھا 24 گھنٹے لوگاں دیاں جیباں تے نظر یا میں تینوں پیر دساں جہاں نام ہے محمد اللہ اللہ نبی پاک نو کہندا سونیا پھر دو چو ایک کام ہو گیا جی میں لگا سا پیر دی گل دسن پیر صاحب آئے ہاں جی ملک صاحب تواڈے گھر منڈا پیدا ہونا ہے تے گوانڈی نو کہہ گیا میں ایویں دل رکھن نو کہا سی پیدا کڑی ہونی وہ چلا گیا ہون جے منڈا پیدا ہویا تے گوانڈی دی کسے مننی بولو تے جے کڑی جام پئی تے گوانڈن نے فوے کٹن نے آ جانا ہے پھج کے نہیں تیرا پیر سچائی میں نو کہہ گیا سی کانے چ مار گیا سی ایڈے نکڑمے دنیا دار اللہ معاف کرے نبی پاک علیہ السلام فرمان لگے نہ میں بھولیا نہ نماز تھوڑی ہوئی نبی پاک نے رابطہ کیتا ابو بکر وال نظر اندر نظرہ ملائیاں جی میں اپنے حسن مدنی صاحب نیا نظر اندر نظرہ ملا لیاں اللہ اکبر نظر اندر نظرہ ملائیاں آقا فرما دینے اسادہ کا ذوالیدین میرے پیار
प्यारे अबू बकर मैनू दस ऐ ज़ुल्यदैन क्या सच पिया कहंदा है? हजरत अबू बकर ने सर हिलाया, नाम या रसूल अल्लाह, अल्लाह दे नबी ज़ुल्यदैन सच पिया कहंदा है। अल्लाह दे नबी फरमाते ने, सुनन निसाई दी रिवायत शुरू हो गई। अल्लाह दे नबी फरमाते ने, ऐ मेरे बिलाल जेड़े लोग चले गए ने वापस बुलाओ, वापस बुला के ले आए। अल्लाह दे नबी ने 2 रकातां और पढ़ाइयां, सलाम फेर दिता, सजदा साफ फरमाया। अल्लाह दे नबी फरमाते ने, इन्नमा अना बशरुम मिस्लुकुम अनसा कमा तनसून व इज़ा नसीतु फज़क्किरूनी। आका फरमाते ने, मम्मी आदम दी औलाद जो आए, अगर मैनू भुल लग जाए मेरे सहाबा सुबहान अल्लाह कह के याद करवा दिया करो। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मेरा नबी भुलिया, क़यामत तक वास्ते अल्लाह ने दीन बना देता। सुभान अल्लाह। ते ईमानदारी नाल जरा थोड़ा जिहा ठंडे दिल नाल सोचिया जे, अगर नबी दी जिंदगी अंदर भुल ना लगदी ते तुहाडे मौलवियां दा की बनदा? हुण ही दुनिया खलोन नहीं देंदी। मैं एक गल कहना हुन्ना, उम्मत वास्ते दीन बन गया, मौलवियां वास्ते रहमत बन गया। अल्लाह अल्लाह। मेरे पैगंबर ते बाज़ दफ़ा गल याद की, वो भी रहमत हिकमत। हजरत अबू बकर घरों निकले, भुख लगी, अज मैं सोने नबी कर खाना खावांगा। ये जे सजनैगी असल अंदर हकीकत अंदर भुख लगी होवे ते बेली पूछे खाना खाना है ते झूठ ते भुख नूं जमा करना नहीं। बोलो नहीं। दसो भाई यकूब साहब, भुख लगी खावांगे इंशाअल्लाह। अल्लाह अकबर। झूठ नूं जमा नहीं करना भुख नाल। ऐ सजनैगी है, आ यारी है, आ दोस्ती है, दीन दा तकाजा आए। मेरे अबू बकर आए, प्यारे नबी नू मिले। हजरत अबू बकर फरमान लगे, मेरे प्यारे नबी फरमान लगे, अबू बकर ऐना तुरीदु या अबा बकर, अबू बकर किधर चले सो? हजरत अबू बकर मुस्करा के कहंदे, सोनिया जाना किधर सी, भुख लगी सी, तुहाडे वाल ही पिया हुंदा सी। सुभान अल्लाह। अल्लाह दे नबी मुस्करा के फरमाते ने, अबू बकर मैं भी इसे इरादे नाल तेरे वाल पिया हुंदा सी। सुभान अल्लाह। चलो फिर हजरत उमर घर चलिए। अगे वेख्या ते जनाबे उमर भी आए। उमर किधर नूं बई? सोनिया जाना किधर, भुख लगी सी, घर खाना है नहीं सी। मैं आख्या अज सोने मुहम्मद कर चलने। अबू बकर हस के कहंदे ने, साडे दोवां दा इरादा यही सी ते तेरे घर पे आंदे सा। सजे पासे मेरा अबू बकर है, खब्बे पासे मेरा उमर है। तबीयत खराब है, दुआ करो अल्लाह सेहत दे दे। आमीन। आज जुमा भी कोई एवें बस अल्लाह दे आसरे ते हैं इस अंदाज नाल पढ़ाया। मेरे मुकद्दर की गल है, थोड़ी किस्मत की गल है। चंगे भले होंदे सा, अज दरस रखिया ते नाल ही तबीयत खराब हो गई। अल्लाह अकबर। सज्जे हाथ दे सज्जे मोढे ते मेरे अबू बकर दे हाथ रखिया मेरे नबी ने, ते खब्बे मोढे ते हजरत उमर दे हाथ रखिया। ते नबी पाक नूं एक गल याद आ गई, अगर सुभान अल्लाह एडवांस कहो ते सुभान अल्लाह। मेरे नबी फरमान लगे, मेरे अबू बकर उमर परेशान नहीं होना, परेशान नहीं होना, मैं छेती जान छड्डन लगा, परेशान नहीं होना। आइए जरा गौर करे दे, आका फरमाते ने मेरे अबू बकर उमर परेशान नहीं होना। हाकज़ा नुबअसु यौमल क़यामा, क़यामत दा दिन होएगा अबू बकर उमर, क़यामत दा दिन होएगा, अल्लाह दी जन्नत दा दरवाज़ा खुला होएगा। मेरे सज्जे पासे अबू बकर तू होएगा, खब्बे पासे उमर तू होएगा। मेरे दोवें हाथ तुहाडे मोढियां ते होणगे, रब दी जन्नत नसीब हो जाएगी। हज़रत अबू बकर फरमाते ने मेरे नबी ये गल बयान कर रहे सन ते नबी दा चेहरा इवें चमक रहा सी, कल मुज़हबा जिवें सोने दी भरी डब्बी चमकदी, खिलिया चेहरा।
آقا فرماتے نے ابو بکر عمر آؤ سعد بن عبادہ دے گھر چلیے. سعد بن عبادہ بڑے دن دے پیچھے لگے کہن لگے سونے آئے میرے گھر آؤ تے میں دعوت کرنا ہے, میرے گھر آؤ تو میں کھانا پکاواں ہے, میرے گھر آؤ تے میں ضیافت کراں خدمت کراں ہے. اللہ دیاں رحمتاں کدی میرے گھر بھی ڈیرا لا لین. آقا فرماتے نے سعد بن عبادہ دے گھر چلنے آئے. مدینیوں پار باغ سعد بن عبادہ پیارے نبی نال بیلیاں نو لے کے گئے میں دروازے تے کھلو کے فرماندے نے السلام علیکہ یا سعد. سعد تیرے تے اللہ دی سلامتی ہووے رحمت ہووے برکت ہووے. تے حضرت سعد نے گل سن لئی تے آہستہ جا کہندے نے وعلیکہ یا رسول اللہ. کی کہندے نے وعلیکہ یا رسول اللہ. دوسری دفعہ سلام بلایا, تیسری دفعہ بلایا. میرے نبی حضرت ابو بکر وال عمر وال ویکھ کے کہندے نے بھئی ابو بکر و عمر اللہ دی مرضی لگدا ہے سعد بھی گھر ہے. بیوی کہن لگی ویکھی رب دی رحمت آئی لگی ہوں مڑن دوڑ کے جا. حضرت سعد کہنے لگے لبیکا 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 وسعدیکا یا رسول اللہ. اللہ دے نبی میں حاضر میں حاضر میں حاضر میں موجود سونے آئے. اللہ اکبر کبیرہ. میرے پیغمبر فرمان لگے سعد میں سلام بلایا ہے تینوں جواب نہیں آیا ہے. سونے جواب دیتا ہے پر تو انہوں میں نہیں سنایا ہے. کیوں نہیں سنایا ہے؟ اللہ دے نبی جی تہاڈی زبان جو رب دیاں رحمتاں پیاں نکل دیاں سن. تے میں کیا سعد اج کٹھے کر لے جنیاں کو رحمتاں دے ہلے کٹھے کر سکنا ہے. سونیا میں تے رحمتاں کٹھیاں کرن دے چکراں چ ساں. اندر بلایا کھجوراں دا تھال سامنے رکھیا. آپ جلدی نہ لیلا ذبح کیتا ہانڈی پکان لگ پے. چلدیاں نا اللہ سننے کبرا بہکی دی روایت نال ملان لگا. حضرت علی گھوڑے تے بیٹھے کولوں لنگن لگے تے ویکھیا رب دیاں رحمتاں ج سعد دے باغ ج ڈیرا لائی بیٹھیاں. سعد السلام علیکم. حضرت علی فرمان لگے ساتھ تیرے تے رب دی سلامتی ہوئے. جی جی آیا نو تشریف لے آؤ جی تشریف لے آؤ. کدے کم جا رہے ہو پر پیارے محمد اج میرے مہمان نے تشریف لے آؤ. تعال الیہ. حضرت علی آ گیا گھوڑا بنیا تے نبی پاک کھجوراں تناول فرما رہے نے. سبحان اللہ. اللہ دی قسمیں کٹھیاں بہ کے مومن کھان تے سواد ہی وکھرا ہے. تے مومنہ دا طریقہ ہے جدوں کھاندے نے کٹھیاں بہ کے بولو. ہندوؤں نال مناظرہ ہو گیا مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ. تے انہاں یہ گل کڈی انہیں جی کتے جڑے نا مسلمانہ دی نسل چوں نے. کتے مسلمانہ دی نسل چوں. مسلمان کہن نہیں یہ ہندو نے. تے مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ نو مناظرے واسطے لے آندا. انہاں نے کہا یار ایویں آپا لڑدے رہاں گے کتیاں نو پوچھ لئیے تسی کنا چاہندے. کتیاں نو نہ پوچھ لئیے. انہیں جی پوچھئے. کہندہ ایویں کرو مولانا فرمان لگے گوشت دے ٹکڑے لے آؤ 500 کتیا دے بچے لے کے آؤ سٹیج تے منگوا لے. وہ سٹے کہنے لگے تو انہوں پتہ ہے مسلمان ایک برتن چکھاندے نے تے ہندوان دے مذہب دا حصہ ہے ہر بندے دا برتن علیحدہ ہوندہ ہے کٹھے بہ کے نہیں کھاندے. اگر تے کٹھے بہ کے کھا لیں تے مسلمان علیحدہ ہو جان تے پھر آپ ہی حساب لا لیا دے. وہ چھڑے سٹے ایک نے اوتھو بوٹی چکی او پرلی نو کر دے دوسرے نے بوٹی چکی اوس نو کر دے. مولانا فرمان لگے مینوں کہن دی لوڑ نہیں انہاں کتیاں دسیا ہے بھی ساڈی نسل بھی او ہی ہے جڑی ہندوؤں دی. اللہ جتھے ہو تیرا ولی لیٹے ہے قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے. ہائے ہائے کٹھے بہ کے کھانا مسلمان دا شیوہ ہے. بولو شیوہ ہے کٹھے بہ کے. اور مسلمان دا بچیا او دے اندر اللہ نے شفا رکھی جے صحیح حدیث. مسلمان پانی چھڑ دے نا پی کے
تے انہوں ضائع کرن دی لوڑ نہیں، پی لے نیت کر کے کہ اللہ مینوں شفا دے، مینوں میرے رب دی قسم ہے اللہ موذی مرض تو بھی شفا دے دے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑا توڑا جذبہ میرا تے چھڑن نو دل نہیں پیا کردا۔ اللہ اکبر۔ آخری گل کر کے میں گل مکان لگا۔ اللہ اللہ، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی کھجورہ تناول کر رہے ہیں، حضرت علی بھی، حضرت ابو بکر بھی، حضرت عمر بھی، تے پیارے نبی نے نا کھجور دی ایک گٹھڑی حضرت علی دے گوڈے دے کور رکھ دیتی۔ ہن میرے ابو بکر نے ویکھیا اونا بھی ایتھے، حضرت عمر نے ویکھیا اونا بھی ایتھے، نبی پاک ہس کے کہندے نے بلے بھی بلے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت علی بڑے برجستہ جواب دیندے سن۔ نہج البلاغہ حضرت علی دے خطابات دی کتاب ہے، خطبے نے حضرت علی دے ایڈے ایڈے قیمتی خطبے نے، برجستہ خطاب کر دے، کمال کر چھڑ دے، بڑے اعلیٰ قسم دے خطیب سن حضرت علی رضی اللہ تعالیٰ۔ گال چو گال کٹ دے، جملے چو جملہ کٹ دے، انبار لا دیں دے، کمال کر دیں دے، فصاحت و بلاغتی اخیر سیڑھی تک گل نو پہنچا دیں دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت علی مسکرا کے کہندے نے سونیا میں کمال کاندی کیتی ہے، کمال تے انہاں کیتی ہے جڑے سمیت گٹھڑیاں کھا گئے۔ سبحان اللہ۔ نبی پاک نے دعوت کھادی، بکرا کھایا، شوربہ تناول فرمایا، تے آخر تے ایک دعا دی تھی۔ نبی پاک فرماندے نے افطر عندکم الصائمون اکل طعامکم الابرار صلت علیکم الملائکہ۔ سعد اللہ کرے تیرے کر روزے دار آ کے روزہ افطار کرن، تے اکل طعامکم الابرار، جیڑا کماویں اللہ کرے وہ نیک بندے کھان۔ کون ہے؟ نیک بندے۔ ایتھے وکیلاں دا، ججاں دا، تھانے داراں دا، تے تھانے دی لین دا نا نہیں، رشوت دی گل نہیں، نیک لوگ کھان تیرا کھانا۔ صلت علیکم الملائکہ۔ تے ساتھ اللہ کرے رب دے فرشتے تیرے واسطے رحمت دا پیکج لائی رکھن۔ سبحان اللہ۔ یہ میرے نبی نے دعا دیتی، اللہ دے نبی واپس تشریف لے آئے۔ جو نبی یاد کرن او دے اندر بھی حکمت ہے، بھول جان او دے اندر بھی حکمت ہے۔ پیارے نبی دی انگلی دے اشارے اندر حکمت ہے، اور نبی پاک دی شریعت ایڈی قیمتی، اللہ دی قسمیں نبی پاک دی زبان چو نکلیا ایک حرف نہیں، حرف دے اتے زبر زیر پیش بھی، پوری کائنات دے کلام دے مقابلے اندر زبر زیر پیش قیمتی ہے۔ حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ نے یہ ترجمانی کو اس طرح کی تھی، یہ فرمانے نے لفظ تھوڑے تے مانے بہتے دانش منداں تولے۔ لفظ تھوڑے تے مانے بہتے دانش منداں تولے۔ چو پھل کلیاں کردیاں جدو میرا محمد بولے۔ سرور عالم چپاں وٹیاں بن حاجت نہ بولے۔ منہ وچوں پھل کلیاں کردیاں جدو میرا محمد بولے۔ اللہ پاک میں نو تینوں قرآن و سنت تے عمل دی توفیق آسان